السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ بڑا بھائی اج ہے کونی، او گیا نانکے پنڈ۔ اج اسی دوویں لائی کھڑے آں ڈیوٹی بکریاں تے، بکریاں شکریاں چرائی آنے آں۔ مال دے پٹھے کتراں نالے پین، دو گھراں دے اج پٹھے پانے پئے سن، چاچے کے وی پٹھے پانے نیں، آودے وی پٹھے پانے نیں۔ چلو، سردی شردی بڑی ہے، لیکن مڑ وی اسی نوجوان بندے بکریاں چراندے پئے۔ زندگی چ آہ بندے میں پہلی وار ویکھیا بکریاں چراون آ گیا ہووے۔ بائے بائے کردے پئے انہاں نوں۔ چیک کرو، سردی بڑی ہائی لیول دی ہوندی پئی ہے۔ او بکرا پے گیا۔ ہٹ جا! ہٹ جا! ہٹ جا! آہ گڈ بڑی تنگ کیتی کھڑی ہے، بار بار پیندی ہے کنک نوں۔ تے میں نا باجا تے صحیح ہیگا، آ تے سنبھال لیسی، لیکن نہیں، لیکن نہیں، نہیں سمجھ آندی انہاں نوں۔ یار چینل تے نواں نا، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بننے آں اج دے ولاگ دی طرف۔ ایہہ ایریا 3 کنالاں زمین دے وچ بکریاں چردیاں پئیاں نیں۔ اودوں ویکھ پہرے دار کھڑا تے ایدوں ویکھ پہرے دار کھڑا، پٹھے نوں نہ پون، باقی بھاویں جی دے چرن شرن۔ بھائی اگے چوچی کلا صاحب چراندے آ، لیکن اج ساڈے پہ دو بندے نی ڈیوٹی لگی، تاں وی نہیں سوت آندے پئے، کدے ایدوں پے جاندے نیں، کدے اودوں پے جاندے نیں، کی بندہ کرے؟ وڈا میدان ہے، اک دو واری لے گیا، اک دو واری۔ انہاں نے لے جانا گھرے، مڑ جا تے پٹھے شٹھے کترنے آ، کتر تے چاچے کہنے پاس ہے مال نوں پٹھے، تارے مال نوں پانے آ۔ مڑ سبزی لیانی آ، کم تاں بڑے پین، کیوں بھائی؟ کم تاں مکدے ہی نہیں دے ساڈی زندگی وچ۔ ہن وڈی بڑیاں مشہور معروف بکریاں جاندیاں پئیاں، مشہور معروف سیلیبرٹی جاندے پئے نیں، انہاں دے خیال واسطے حکومت ویلے سر دے اُتے چڑھی ہوئی ہے۔ ہٹا، ہٹا۔ مگر دسی بڑی سیلیبرٹی بکریاں نیں۔ ہٹا، ہٹا۔ سیلیبرٹی آندیاں پئیاں نیں۔ آہا، کنی انہاں دی خاطرداری ہوندی پئی۔ ہاں جی، اج اسی چرواہے سارے بنے پھرنے، بکریاں واڑے وچ ڈھک دتیاں نیں۔ بوہا نال لاؤ جی، دروازہ نال لا دیو، گانا بند کرنے تے کاپی رائٹ پھر ٹھکدا ہی، ہور مصیبت بندی۔ ہاں جی، رج گئیاں نیں، رج گئیاں نیں، اگوں رپلائی نہیں دیندی۔ بندہ رجا ہویا نہیں بولدا نے، سمجھ آ گئی نا؟ یا بندہ بھکھا بولدا ہے، تے رجا بندہ نہیں بولدا۔ کیوں بھائی، ایویں گل ہے کہ نہیں؟ بالکل۔ رجا بندہ نہیں بول سکدا۔ اج فل مطلب ہے کہ چرواہے والی ہے ایہہ، جیہڑے ڈیوٹی لگی ہوئی ہے۔ سوٹیاں نوں سنبھال تے رکھنا، دوبارہ مڑ چھڈنیاں نیں بکریاں والی۔ ہال تیرے ولے دی چرائیاں نیں، ڈگر مڑ چھڈنے بس۔ ہاں، اشارے کنے پے نیں؟ اشارے صحیح ہون۔ نہیں، بلب خراب۔ ہاں، ہن بہوں پائی، مال نوں پٹھے پائی۔ ہاں جی، ہن اسی بہوں تے مال نوں پٹھے شٹھے پانے آں، تہانوں وی نال نال جوڑی رکھو، نال ویڈیو دے جڑے۔ ہاں جی، بہوں دی پنڈ کھولو جی، ہن لے چلے پائیے مال نوں بہوں۔ چلو جی، گنڈا کھول۔ نہ، گنڈ نہ کھول۔ ہور کیویں کڈھ؟ پچھے پنڈ سے۔ گنڈ پچھے چھک نہ کر۔ تھلے والا پا کڈھ لے۔ چھپڑے پے گیا تے تے سٹنے کھرانی وچ۔ کیوں میاں صاحب؟ ایتھے ہن ایندے چ لے پانے پٹھے، مکس کرنے مال نوں۔ پاندا پیا تے تہاڈا بھائی ایدے آ گیا، چاچے کا بہوں پاون، کھرانی او کھڑی ہے۔ انہاں بہوں سٹنے، پچھے مال انتظار کیتی ہے نا، جلدی کر لو، پٹھے شٹھے سانوں کھواؤ۔ تے پٹھے کترے شترے پین چاچے کے، او ویکھو۔ تے بہوں شوں پانے جلدی نال کم مکا تے۔ تے بھائی آ پٹھیاں دی کترائی وی ہو گئی ہے، پٹھے کتر لین۔ جلدی نال مال نوں سٹنے آں، چاچے کے مال نوں تے مڑ آودے مال واسطے وی لے جانے آں گھرے۔ مڑ جلدی نال گھرے چاہ شاہ تے پینے آں، سردی بڑی ہے۔ سردی ہے نا، بڑی سردی ہے، اس دی وجہ توں چاہ شاہ چل تے پینے، گرم کرا تے پکی پئی اس۔ چاچے کی ڈگی آ ساڈی۔ بھائی اللہ دا شکر ہے، چاچے دے مال نوں وی پٹھے پا دتے نیں ہرے تے نال بہوں شوں۔ تے آودا مال وی چھڈ تے لے گیا، انہاں نے پٹھے پا دتے، او وی چل تے وکھا دینا۔ مال نوں وی پٹھے شٹھے رل گئے نیں، ہرے تے نال تڑی شڑی۔ ہن ہتھ شتھ دھونے آں، پینے آں گرم گرم کافی۔ چائے کہ کافی؟ چائے، چائے۔ دا ناشتہ کردے پئے ہن، وڑے سردر کم لگے رہیا مال منی دا، تے نال باجری دی روٹی ہے، تے نال مرچ ہے، ماشاءاللہ۔ تے ساڈا ناشتہ وڑے دا ہن ہوندا پیا نا۔ منہ تے بولو۔ وڑے دا ہن ساڈا ناشتہ ہوندا پیا باجری تے۔ چلو شروع کرو، بسم اللہ پڑھو۔ ذائقہ دسو۔ کیسا ہے؟ ماشاءاللہ اچھی ہے۔ چلو میں تہانوں تھوڑا جیہا ذائقہ دے دیواں۔ ماشاءاللہ، نائس۔ باجری دی روٹی۔ فیر ساڈا نمبر لگ گیا بکریاں چراون۔ ہن آکھاں ڈگر the time ہے تے وچ اک بکری ہیگی ہے، تھوڑی جیہی تنگ واہوا زیادہ کردی تو اسی سیل کر دتی ہے 8500 روپے دی۔ او بھائی پیمنٹ شیمنٹ لیندا پیا بندیاں کولوں، پیسے گندے پئے نیں، آنے پئے کہ نہیں۔ تے بکریاں دے خیال شیال باقی کرنے آ، بنھیا شنھیا تے نقصان نہ کدھرے کر دیون۔ اڑا، اڑ دے۔ چیک کردے پئے نیں۔ ایہہ انہاں نوں سیل او کیتی جیہڑی اگے کھڑی چینی جی، ایہہ سیل کر دتی انہاں نوں۔ لے جاسن ہن۔ تے بھائی نوں آہندے نیں سانوں اک ہور وی پٹھ دیو، لیکن بھائی آہندا ہے کہ باقی سومن شومن۔ پکڑ لے، پکڑ لے شیر دے باش۔ بس جیہڑی وی آ یار، تہاڈے نصیب، اللہ پاک تینوں کھٹ کھواوے۔ ارے۔ اور آ کھول۔ آ جی بھائیاں نے بکریاں کر دتی سیل، چائی کھڑے نیں۔ شامی جا تے بھن تے کھاوے، اللہ دے بندے کی لیندے نیں ہور۔ ہاں، اک تاں اگے بھن تے کھادی کھڑا، ایہہ تے بھن تے کیویں کھائیے؟ اگے آ پیا نا، اک سی بکری کھا تے آیا کھڑے میں نا۔ ایویں، ایویں۔ ہاں، تن ماشاءاللہ کڈھی پھردے نیں، 10 پائی پھردے نیں۔ آ گئے نیں تن تے بکریاں لے جانیاں نیں اس توں بعد گھرے۔ تے سردی بڑی زیادہ آندی پئی اے، دھند شند چاروں طرف چیک کرو، دھند بڑی زیادہ ہون والی اے۔ اج مڑ دھند تن کڈھ دیسی۔ 3 منٹاں بعد بکریاں لے جانے گھرے تے میرا ہو گیا انٹرنیٹ the package ختم۔ اج نواں لوانے آں پیکج، پیکج لوانے آں تے بھائی دی جیب وچ پیسے چل تے کڈھنے آں تے مڑ چلنے آں، چل تے پیکج شیکج لوانے آں۔ کل وی میرا راتی ولاگ وچ اڑ گیا تے بڑا اوکھا مشکل جیہا ولنا، ولے 8-9 وجے ولاگ چڑھنے، تے اگے تہانوں پتہ راتی 12 وجے ولاگ آندا اے، آندا اے نا؟ ہاں، ویندے نے نا، مزے نال ویکھیا کرو۔ ہن لے چلنے گھرے، پورے 50 منٹ ہو گئے۔ اڑا۔ چلیاں جاؤ نی کملیاں گھراں نوں، گھراں نوں۔ مال کھڑا ٹھرا، بندے ڈرائی کھڑا۔ بندیا کوئی خدا دا خوف کر لے، مال نہ ڈرا۔ چل بھائی لے چل۔ چلو جی، بکریاں نکل گئیاں نیں، گھراں نوں روانہ ہو گئیاں نیں۔ سفر دیکھنے آں کنے منٹاں وچ ٹائم تائیں پہنچدیاں۔ کنک نوں پے گئیاں، کنک دا بڑا نقصان اے، کنک تھلوں سٹے کڈھدی۔ ہیں؟ بچ گئی ہالے۔ بکریاں جی واڑے دے وچ ڈھک دتیاں نیں، ایہناں دا لانے آں دروازہ نال۔ ہاں جی، دروازہ نال لگ گیا اے۔ پٹھے لے تے آ گئے جیہڑے صبح پانے نیں کھرانی وچ، اوہ بھوں پئی اے تے مال وی اسی بنھ دتا اے، کیونکہ اتوں سردی بڑی زیادہ ہوندی پئی، اس دی وجہ توں دھند شند باہر چیک کرو کنی زیادہ ہوندی پئی، بے حد دھند، سردی بڑی زیادہ اے۔ تے ہن میں کرنا ایڈیٹنگ تے ایتھے ولاگ نوں کرنا بند۔ اگر تہانوں اچھا لگا تے ویڈیو نوں لائک کر دیو، دوستاں نال شیئر کر دیو۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔